الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون وقال الله تبارك وتعالى وخلقناكم أزواجا یا الہی
جب تک میرے جسم میں جان رہی، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی، یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی، گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی۔ ابتدا اندر مکہ اور مدینہ کے بارے چند جملے پھر انشاءاللہ بات۔ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ یہ دعاؤں لڑی ہیں پھر اچھی کہو سبحان اللہ۔ اللہ تنہوں مکے لے جائے، مدینے لے جائے، رمضان کے مہینے لے جائے، بس بس۔ سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا، تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ، نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے، کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ نبی کے شہر، نبی کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے، کہو سبحان اللہ۔ نبی کے شہر کی سوکھی ہوئی روٹی میں لذت ہے، شہنشاہوں کے گھر کا بدانا بھول جاؤ گے، شہنشاہوں کے گھر کا آبدانا بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے، نہ اتراؤ حسن پر زیادہ ارے چاند اور ستاروں، نہ اتراؤ حسن پر زیادہ ارے چاند اور ستاروں، رخ انور کے آگے جب مگانا بھول جاؤ گے، رخ انور کے آگے جب مگانا بھول جاؤ گے، کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد
وبارك وسلم كما تحب وترضى. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، ملت اسلامیہ دی غیور بہو بیٹیوں اور شہر شیخوپورہ دے غیور باشعور باوقار مسلمانوں، رمضان المبارک دے صیام و قیام دے ذریعے، تلاوت اور سخاوت دے ذریعے، توبہ استغفار اور ذکر و اذکار دے ذریعے اپنے اللہ دی رضا و رحمت تلاش کرنے والے خوش نصیب مسلمانوں، میں دعا گو ہاں اللہ سب دیاں سحریاں افطاریاں قبول فرمائے، ذریعہ نجات بنائے. مولا کریم ساڈی اج دی اس تزکیہ نفس پروگرام دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرما کے قیامت والے دن اسی طرح حوض کوثر تے کٹھیاں فرمائے، جنت الفردوس دیاں باغاں اندر اللہ کٹھیاں فرمائے. مرکزی جمعیت اہل حدیث سٹی سیال شیخوپورہ دے ذمہ داران علماء کرام دیاں اللہ محنت قبول فرمائے، اور جتنے بھی آئے اللہ سب دا قدم قدم قبول فرمائے، جنت دے راستے آسان فرمائے. میں مزید دعا کرنا چاہنا اللہ جتنے آئے سب رو حج عمرہ نصیب فرما، مکہ اور مدینہ دی بار بار اللہ حاضری اور زیارت نصیب فرما. رمضان دیاں کڑیاں قبولیت دیاں کڑیاں نے، رمضان المبارک دے لمحات انوار و تجلیات دے لمحات نے. کثرت نال اللہ کو دعا کرو، کثرت نال اللہ دا ذکر کرو، ادا ایک ایک پل غنیمت سمجھو، سعادت سمجھو اور نیکیاں دا سیزن سمجھ کے خوب محنت کرو. دنیا تے جو کاروباری سیزن نے ہر بندہ اپنے سیزن تے محنت کردا ہے، کوشش کردا ہے کہ میں اتنی کمائی کراں کہ سارا سال آرام نال بیٹھ کے اسی کھائیے، کوئی ٹینشن نہ ہوئے، کوئی پریشانی نہ ہوئے. حضرات دنیا میں سیزن کما کے کوئی بندہ نواں پلاٹ خرید لینا ہے، دنیا کا سیزن کما کے کوئی نئے ماڈل دی گاڑی خرید لینا ہے، دنیا کا سیزن کما کے کوئی جناب عالی شان گھر بنا ہے، دنیا کا سیزن کما کے کوئی بیٹی بیٹے کی شادی کرتا ہے، دنیا کا سیزن کما کے کوئی جناب بحریہ ٹاؤن اندر پلاٹ بنا ہے. حضرات اے دنیا کے سیزن میں اے رمضان اہل ایمان واسطے نیکیاں دا سیزن. رمضان کا دا سیزن بولو بھائی، سموسے دا نہیں، نیکیاں دا سیزن. بولو کا دا سیزن ہے؟ اس سیزن نیکیاں دا سیزن ہے. اس سیزن دیاں کمائیاں نال بندہ جنت عالی شان کوٹھی بنا سکتا ہے. اللہ تعالیٰ سارے جنت محل عطا فرمائے، جنت دیاں عالی شان کوٹھیاں عطا فرمائے. آئیے سنیے ذرا میرے احباب نے جو میرے ذمہ عنوان لگایا وہ دے تحت ہی کچھ عرض کراں گا کہ اللہ نے انسان نو جوڑا جوڑا بنایا ہے. اللہ نے انسان نو جوڑا جوڑا بنایا. حضرات ساڑی عرف عام اندر ایک زبان اندر جملہ بولیا جاندہ ہے کہ میاں بیوی ایک گڈی دے دو پہیے نے. ایک تشبیہ، ایک مثال ہے. اگر یہ دونوں پہیے صحیح چلن، گڈی صحیح چلے گی، سفر آرام دہ ہوئے گا، منزل آسان ہو جائے گی. کچھ سمجھ آئیے؟ اگر دونوں پہیے اپنی اپنی جگہ تے صحیح چلن، حضرات سفر پر سکون ہوئے گا، سفر پر سکون ہوئے گا، گاڑی صحیح چلے گی، منزل آسان ہو جائے گی. اگر کوئی پہیا گڑبڑ کرے گا
اللہ میری توبہ سفر کدے آرام دہ نہیں ہو سکتا، سفر کدے پرسکون نہیں ہو سکتا، سفر آرام دہ نہیں رہے گا، پرسکون نہیں رہے گا، اور جلدی منزل بھی نہیں ملے گی، کنارہ بھی نہیں ملے گا۔ آئیے سنیے، اللہ نے جوڑا جوڑا بنائے، دونوں دیا ڈیوٹیاں نے، ذمہ داریاں نے۔ بیوی اپنی ذمہ داری کا احساس کرے، مرد اپنی ذمہ داریاں کا احساس کرے۔ اللہ اکبر کبیرہ۔ بیوی دے ذمے خامد دے کچھ حقوق نے، خامد دے ذمے بیوی دے کچھ حقوق نے۔ مالک کبریا نے جتھے بیویاں دے حقوق دا تذکرہ فرمایا، اوتے خامداں دے حقوق دا تذکرہ فرمایا، جتھے خامد دے حقوق دا تذکرہ فرمایا، اوتے بیوی دے حقوق دا بھی تذکرہ فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے ذرا، مالک کبریا فرمانے نے میرے نشانیاں وچوں اے بھی نشانی ہے کہ اے لوگوں میں تمہیں جوڑا جوڑا بنایا، کیوں؟ لتسکنوا الیہا، تاکہ تسی ایک دوسرے کے واسطے تسکین دا باعث بن جاؤ، سکون دا باعث بن جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ اور فرمایا اسی تواڈے درمیان مودت تے رحمت پیدا کیتی ہے، پیار پیدا کر چھڑے، رحمت پیدا کر دیتی ہے، جذبہ احساس پیدا کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور قرآن سن لو، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ خالق کائنات نے جوڑا جوڑا بنائے، سکون واسطے بنایا، بے سکونی واسطے نہیں، محبت واسطے بنایا، نفرت واسطے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے میاں بیوی دے درمیان رحمتاں تے محبتاں پیدا کیتیاں نے، اور لوگ اس رحمت نو برقرار رکھنا ہے، اس مودت نو برقرار رکھنا ہے، اس پیار نو برقرار رکھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جڑے جوڑے ایک دوسرے کے حقوق دا خیال کر دے، اللہ پاک انہاں دے گھراں دا ماحول جنت نما بنا دینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جتھے ایک دوسرے کا احساس نہیں ہوئے گا، جتھے حقوق دی پاسداری نہیں ہوئے گی، جتھے کوئی اپنے فرائض کا خیال نہیں کرے گا، اپنے حقوق کا فرائض خیال نہیں کرے گا، اتنے زندگی اجیرن بن کے رہ جائے گی، گھر کا ماحول جہنم نما بن جائے گا۔ جدو میاں بیوی اپنے اپنے حقوق و فرائض کا خیال کریں گے، ہر بندہ کوئی ذمہ داری ادا کرے گا، پھر گھر کا ماحول جنت نما بن جائے گا۔ کئی جوڑے دیکھے 15 سال ہو گئے شادی نو، 20 سال گزر گئے شادی نو، اج بھی محبتاں برقرار نے، اج بھی پیار دے سلسلے برقرار نے، اج بھی چاہت باقی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور کئی نامراد ایسے ایک مہینہ نہیں ہویا شادی نو، نفرتاں پہ گئیاں، دوریاں پہ گئیاں، بوجھ پہ گئے، فاصلے پہ گئے۔ آئیے دعا کیجئے میرے مولا جنہ جوڑیاں دے درمیان نفرت ہے، اللہ تو محبت پیدا کر۔ شیطان جو انسانیت دا سب تو بڑا دشمن ہے، توجہ فرمانا، شیطان جو انسان دا سب تو بڑا دشمن ہے، اور لوگوں کسے گناہ تے اتنا راضی نہیں ہوندا جنہ میاں بیوی دی لڑائی تے راضی ہوندا ہے۔ جدو سویرے بھیجدا نا اپنے چیلے چانٹے، جاؤ ذمہ داریاں ادا کر کے آؤ، جاؤ بغاوت پھیلا کے آؤ، جاؤ نافرمانیاں پھیلا کے آؤ، اللہ دی مخلوق رو اللہ تو دور کر کے آؤ، رسول پاک علیہ السلام دی شریعت تو ہٹا کے آؤ۔ اے شیطان دے چیلے آ کے جناب اپنی شرارتاں پیدا کر دے، دل اندر وسوسے پیدا کر دے، خیالات اندر مسلماناں برائیاں پیدا کر دے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، بدزنیاں پیدا کر دے نے، بدگمانیاں پیدا کر دے نے۔ آؤ سن دیا جانا، جدو شام نو کٹے ہو کے ڈیوٹیاں کر کے واپس آنے، اے شیطان باری باری کھڑیاں کر دے، ہاں بھی بول کی کر کے آئے، کہندا جی میں کم کر کے آیا، فعلت قضا و قضا، کم کر کے آیا ہے بھی کم کر
کے آیا, فلانے دا منڈا شراب تے لا کے آیا, فلانی جگہ تے ہے جرم کرا کے آیا, فلان جگہ تے ہے قصور کرا کے آیا. کہندا بہ جا تو کوئی کارنامہ سر انجام نہیں دے کے آیا. اور کوئی کھڑا ہوئے نا, ایک اور کھڑا ہوندا ہے, کہندا جناب میں فلاں کم کر کے آیا, لڑائی پا کے آ گیا, ڈانگ سوٹے چلا کے آ گیا. اللہ اللہ اللہ, کہندا بیٹھ جا تو کوئی بڑا کارنامہ سر انجام نہیں دے کے آیا. ایک کھڑا ہو کے کہندا ہے سرکار میں بڑا بڑا کم کر کے آیا, میں میاں بیوی نو لڑا کے آیا, میاں بیوی اندر دوریاں پیدا کر آیا, نفرتوں پیدا کر آیا, بوجھ پیدا کر آیا, بدسمیاں پیدا کر آیا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. مسلمان شیطان اپنی جگہ تے کھڑا ہو جاتا ہے, کہندا ہے درا پترا سینے لگ آ کے تیری گل سن کے میرا سینہ ٹر گیا ہے. نبی دی امت اندر رونے پا کے آگے, دوریاں پیدا کر کے آگے, توڑ پھوڑ پیدا کر کے آئے. اللہ اے شیطان بے ایمان راضی ہوندا ہے, انہوں سینے لالا جبیاں پاندا ہے کہ تو بڑا بڑا کارنامہ سر انجام دیتا ہے. معلوم ہویا شیطان دے حملے وچوں, شیطان دی چالاں وچوں سب تو بڑی چال ہے کہ میاں بیوی نو بولو آ جڑے میاں بیوی چ لڑائیاں پیدا کراندے نے, معلوم ہوندا ہے شیطان دے چیلے نے نا, کوئی چیلیاں کوئی چیلے, ادھر کچھ جا کے کہیں گے ادھر کچھ جا کے کہیں گے. اور ظالماں اگر کوئی شکرنجی نظر آئیے, کوئی دوری نظر آئیے, اور دنیا فاصلے ختم کر کے محبت کا ماحول بنانے کی کوشش کر, ان اندر دوریاں پیدا نہ کرو. آئیے سنیے ذرا اللہ پاک دا قرآن بھی سنو, رحمت کائنات دا فرمان بھی سنو. کونین دے تاجدار جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم کا فرمان عالی شان. آمنہ دلال دا نام نامی آئے, کوئی مومن چپ نہیں رہنا چاہیے, نبی پاک پہ درود پڑھنے سلام پڑھنے, میرے پاک نبی دا نام آئے, کوئی مومن چپ نہیں رہنا چاہیے, رحمت کائنات تے درود پاک پڑھنا ہے. تاکہ میں پیار نال کہنا چاہواں گا, سونے تے درود تے سلام پڑھیے, ہر کیڑی ہر صبح شام پڑھیے. خوش ہو کے کہو سبحان اللہ, مجبور ہو کے نہیں کہنا, پیار نال کہنا سبحان اللہ. آقا تے درود تے سلام پڑھیے, ہر کیڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. مکے غم میں خوشیاں ہزار مل گئیاں. محبوب دا ذکر خیر آئے پورا حال کو جانا چاہیے. نبی پاک دے پروانے دا اجتماع, رسالت محاب دے چان والے دا اجتماع, نبی پاک دے غلام دا اجتماع. اللہ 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 حضرات دے فرمانا ذرا, مکے غم میں خوشیاں ہزار مل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. اور الذکر حبیب کریے, اپنا بلندی تے نصیب کریے. بھئی اپنا بلندی تے نصیب کریے. جنتانو جاون لئی اے راواں مل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. مکے غم میں خوشیاں ہزار مل گئیاں. کملی والا آیا تے باہر مل گئیاں. اس نبی دا فرمان سنو جس نبی دے بارے اللہ پاک دا قرآن اعلان کر دے. مالک کبریا نے فرمایا, وما ارسلناک الا رحمۃ للعالمین. اس پیارے معبود فرمان عالی شان اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی. اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, خیرکم خیرکم لأہلہ, تہاڈے وچوں اچھا انسان ہوئے جیڑا اپنے گھر والے دے واسطے اچھا. اللہ اللہ اللہ, تہاڈے وچوں چنگا بندہ ہو جیڑا اپنی فیملی واسطے. بول دے نہیں,
साढ़े अज दे मुंडे बाहर बड़े चंगे ने, जिथों रौनकां आदियां उन्हां वास्ते बड़े चंगे, घर वाले वास्ते चंगे कोई नहीं। घर बोलदा है तो बिजली वांग कड़क के बोलदा है, मां नाल बोलदा है तो कड़क के बोलदा है, बाप नाल बोलदा है, बदतमीजी नाल बोलदा है, वड्डियां भैणां नाल बोलदा है, बेहया हाँ कड़क के बोलदा है, वड्डे भरा नाल बोलदा है, दम तो खाली बोलदा है। मुसलमानां जिथों रौनकां आदियां, जिथे पैकेज ला के घंटे दे घंटे गल्लां करदे, उत्थे इंग्लिश वर्ड इस्तेमाल कर दे, उसे आवाज में बरीकियां पैदा कर दे, उसे गुफ्तगू में स्टाइल पैदा कर दे। और बदबख्ता तेरी सब तो मीठी गुफ्तगू का हकदार ते तेरे मां बाप ने। और मिठियां गल्लां अपनी बीवी नाल करया कर दौड़ियां करने, दुकानों से जाके मिठियां करना। दुकान बनाई है, बीवियां आ रही ने, हंस हंस के गल्लां करेगा, मुस्कुरा के गल्लां करेगा, बड़े स्टाइल में गल्ला करेगा, बड़ी बारीक आवाज निकाल के गल्ला करेगा, इंग्लिश वर्ड इस्तेमाल करके गुफ्तगू करेगा, तो घर में आएगा ना मुराद इंज लगता है जिवें कुनैन दी गोलियां निम्न अरक नाल खा के है। जिथे मिठा बोलना सी उथे कौड़ा, ते जिथे फीका लहजा इख्तियार करना सी उथे मिठास भरे लहजे में गल्लां कर रहे। आओ सुनो मेरे पाक नबी दा फरमान, आपने फरमाया खैरुकुम li ahli, आपने फरमाया तुहाडे विचों सब तो चंगा बंदा हो जिहड़ा घर वालों दे वास्ते चंगा। अल्लाह अल्लाह। और नाल मेरे पाक नबी ने मिसाल पेश करके फरमाया आना खैरुकुम li ahli, मैं तुसा सारिया नालों अपनी फैमिली वास्ते चंगा, मैं तुसा सारिया नालों अपने घर वालों के वास्ते चंगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मुसलमानों मेरे पाक नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के नक्शे कदम ते आ जाओ, आप की सीरत को अपना लो। अल्लाह पाक की कसम कर दे माहौल अंदर मिठास आ जाएगी। अम्मी आयशा फरमाती है इस कदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहब्बत वाले, इस कदर प्यार वाले, इस कदर उल्फत वाले, इस कदर चाहत वाले। मेरी अम्मा जान फरमा दिया नहीं मैं पानी पीन दी, अल्लाह अल्लाह मेरे पाक नबी दी नजर उस जगह ते टिक जानी है जिते हौसला के पानी पीता है। जो मैं पानी पी के प्याला रख देंगी, मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सरताज आमिना दे नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहब्बत जितान वास्ते, प्यार जितान वास्ते उन जगह पे हौसला के पानी पीते, जिस जगह पे मैं हौसला के पानी पीता है। सुभान अल्लाह सुभान अल्लाह। ये मोहब्बत पैदा करने वाला माहौल, मोहब्बत बढ़ाने वाला माहौल मुसलमान। आओ मुसलमानों सुनते जाना अल्लाह अकबर कबीरा। नबी पाक के दौर च एक जोड़ा सी बड़ा नेक जोड़ा मोहब्बत वाला, अल्लाह करे अज के जोड़े च भी मोहब्बत आ जाए। कदों मोहब्बत आएगी जो अपनी अपनी जिम्मेदारी का एहसास करोगे। नबी पाक ने सलाम औरतों ने फरमाया, रहमते कायनात ने फरमाया लौला, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, राम ने बिलाल ने फरमाया लौ कुन्तु आमिरन अहदन अन यसजुदा लि अहदिन। आपने फरमाया अगर मैं किसी को सजदा करने का हुक्म देना ना, अल्लाह अल्लाह ला अमरतुल मराता अन तस्जुदा लि ज़ौजिहा। जे किसी नू सजदा करने की इजाजत होंदी, अगर मैं किसी को सजदे की इजाजत देना कि किसी को सजदा करे, फरमाया मैं औरतों को हुक्म देना सी अपनी अपने खानदान को सजदा करे करो। लेकिन सजदा इबादत, इस इबादत का हकदार मेरा अल्लाह से जलाल, अल्लाह पाक के अलावा किसी होर को सजदा नहीं करना, अल्लाह पाक के अलावा किसी होर को सजदा नहीं करना। सजदा अल्लाह की इबादत, अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमानों को और कर दिया जाना, इस कदर नबी पाक ने दुनिया को दर्श दिता है, इस कदर नबी पाक ने प्यार फैलाया। और मर्दों को की फरमाया, आपने फरमाया आशिरुहुन्ना बिल मारूफ, आशिरुहुन्ना बिल मारूफ। अपनी बीवियां सोहनी जिंदगी गुजारिया करो, अपनी बीवियों के नाल अच्छा माहौल बनाया करो, अपनी बीवियों के नाल सोहनी जिंदगी गुजारिया करो। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर किसी ने तो दूसरी बीवी कर लिए, 3 बीवियां कर लिया, इंसाफ नहीं करेगा, अदल नहीं करेगा, इन बीवी अंदर इंसाफ नहीं करेगा। अल्लाह अकबर कबीरा। देखा
ایک مامے دی بیٹی ہے یا چچا دی بیٹی ہے یا خالہ دی بیٹی ہے دیہات وچوں لے آندی پنڈ تھان چ لے آندی ہے او دے واسطے سوٹ اور ہے جڑی شہر وچوں ماڈرن لے آندی او دے واسطے سوٹ اور ہے جڑی دیہات وچوں آئی اپنے خاندان دی ہے بیچاری سیدھی سادھی ہے او دا خرچہ اور ہے جڑی شہر چ آئی جڑی اپنا ہاتھ ڈنڈے نال بھی لیندی او دا خرچہ اور ہے حضرات سن لو جڑا انصاف نہیں کرے گا عدل نہیں کرے گا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بیوی اندر انصاف نہیں کردا عدل نہیں کردا اللہ قیامت والے دن کھڑا کرے گا ایدا ادھا تر ماریا ہوئے گا ایویں جویں بندے نوں فالج ہویا ہوندا ہے اللہ مفلوج کر کے کھڑا کرے گا اللہ دے تن نوں مفلوج کر کے کھڑا کرے گا انصاف کریا کرو بیوی اندر عدل کریا کرو اللہ اکبر کبیرہ تاں تے قرآن میں کیا ہے ایک دی اجازت ہے دو دی اجازت ہے تین کر لے چار کر لے ہاں اگر ڈر محسوس کرے کہ میرے کو عدل قائم نہیں رہ سکے گا میں انصاف نہیں کر سکاں گا پھر فرمایا ایک تے گزارا کر پھر کی فرمایا کئیاں نے ماشاءاللہ چاہ پورے کرنے واسطے شادیاں دا بڑا شوق ہوتا ہے اوتھے بھی شادی انصاف کوئی نہیں جو انصاف نہیں کرے گا پھر رب انہوں صاف کرے گا جان دے صاف کرنا ہاں محبوب نے فرمایا انصاف کریا کرو جوڑا سی نبی پاک دے دور اندر بڑا نیک جوڑا ایک دن بیوی نے بڑی خدمت کی تھی خامد تھکے آیا جسم دبایا پانی پلایا کھانا کھلایا بندے کا دل خوش ہو گیا بڑا راضی ہویا خوشی میں جا کے کہندا منگ کی منگنی منگ بولو منگ کی منگنی ہے پاکستانی بی بی اندر میں کہے 10 تولے کا سیٹ بنوا دے لواں 10 تولے تو کٹ نہیں 10 تولے کا سیٹ بنا دے اور نبی پاک دی صحابیہ سی تربیت یافتہ سی سوچی پہ گئی میں اپنے بندے کو کی منگا گل دھیان نال سننی ہے کہندا ہاں بول دی نہیں منگ کی منگنی کہندی جو منگا دیو گے کہندا بالکل دیاں گا سوچ لو جو منگا دیو گے کہندا بالکل دیاں گا کہندی وعدہ رہا کہندی پھر انج کر مینوں طلاق دے کی دے طلاق دے طلاق نہیں مینوں طلاق دے سوچی پہ گیا ایڈی خدمتگار بیوی جے ہتھوں کڑ لئی تو پھر پتہ نہیں ایسی ملے نہ ملے کہنے لگا تھوڑا جا موقع چاہیے کہنی موقع کی کرنا ہے کہنا میرا دل نال مشورہ کر لواں سرکار مدینہ نال مشورہ کر لواں مشورہ کر کے پھر تیری ڈیمانڈ پوری کر دیاں گا اللہ اللہ کہنے لگے نبی پاک کو مشورہ کرن دے جانے پھر کلے نہ جانا مینوں بھی نال لے کے جانا جوڑا ٹر پیا تو جو فرمانا ذرا یہ جوڑا جا رہا ہے اللہ والیاں دا جوڑا ایمانداراں دا جوڑا جا رہا ہے سبحان اللہ اور رسول جانا نبی پاک کو جا رہے ہیں مشورہ کرنے واسطے آقا جی میری بیوی طلاق مانگ دی اور میں وعدہ کر چکی ہوں جو منگے گی عطا کر دیاں گا اللہ جا رہے نے بندے چھڑائے منہ دے بل گریا کونیاں چھلیاں گئی گوڈے چھلے گئے زخمی ہو گیا ہے نا اللہ باؤں پھڑ کے کھڑا کر لیا کہندی آؤ کر چلیے کہندا نبی پاک کول نہیں جانا کہندی ہون نہیں جانا آؤ واپس چلیے تسی میرے زندگی پر میاں میں تہاڈی بیوی کہندا ایک ہی مسئلہ ہے کہندی میں یہ سنیا سی بھی جنوں کوئی دکھ نہ آئے کوئی تکلیف نہ آئے یہ بھی خوشبختی نہیں یہ بھی بدبختی دی علامت ہے کیونکہ جنوں تکلیف آتی ہے اللہ دے گناہ چاڑدا ہے مومن نو تکلیف آئے مومن دے اللہ بولو مومن نو تکلیف آئے اللہ گناہ چاڑدا ہے مومن نو بخار ہو جائے اللہ گناہ چاڑدا ہے مومن دے سر نو درد ہوئے اللہ گناہ چاڑ دیندا ہے اللہ مومن نو کاٹا پینے اللہ گناہ چاڑ دیندا ہے حتی الشوکا کا یشا کیا حتی کہ مومن دے پیر تے کنڈا لگ جائے اللہ کنڈے دی تکلیف نال بھی گناہ معاف کر دیندا ہے اللہ اکبر کبیرہ میں سنیا سی بندے نو تکلیف نہ آئے یہ بندے دے واسطے بدبختی دی علامت خوشبختی دی علامت نہیں جدوں
میں تواڈے گھر آئی ہاں تانوں کدے کوئی تکلیف نہیں آئی, کدے بخار نہیں ہویا, کدے سر درد نہیں ہویا. میں سمجھدی سا تسی بدبخت ہو, تواڈے اندر خوش قسمتی والی بات کوئی نہیں. ہن تواڈے نال چلی ہاں, تانوں سٹاں لگیاں, مینوں پتہ چل گیا ہے اس تکلیف نال اللہ نے تواڈے گناہ چار دیتے نے. ہن میں تانوں زندگی بھر واسطے اپنا شوق قبول کر لے. اے لوگ نے جنہاں تے اسلام دا رنگ چڑھیا ہے, جنہاں نے اسلام کو سبق حاصل کیتا ہے. حضرات اپنے گھر دا ماحول سونا بناؤ. اگر والدین بن چکے ہو, اپنی بیٹیاں دی ایسی تربیت کرو, تیری بیٹی جس خاندان اندر جائے ایک پیارا جا ماحول بنا دے. تیری بیٹی جس خاندان اندر جائے ایک اچھی خاتون دا کردار ادا کرے. تیری بیٹی جس قبیلے خاندان اندر جائے ایک اچھی خاتون دا کردار ادا کرے. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. بابا جی ابراہیم خادم بڑی سونی گل کریا کر دے, فرمایا کر دے سن, کرو ٹردیا ماں تینوں متا دیوی, کرو ٹردیا ماں تینوں متا دیوی. تیے میری گل دا خاص خیال رکھی, جڑی جگہ تے تیرا خاوند پیر رکھے, جڑی جگہ تے تیرا خاوند پیر رکھے. تیے اس جگہ تے سر دے وال رکھی. سارے جگ دے نال وچ بنے نہ تیری, سارے جگ دے نال وچ بنے نہ تیری. تیے صلح اپنے خامد دے نال